جدو جنتی جنت وچ چلے جان گے جہنم والے جہنم وچ چلے جان گے اللہ سانو سارے نو محفوظ فرمائے اللہ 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 تے جنت وچ جان والے لوگ ویکھن گے یار او فلانا بندہ تے میرے نال رہیا کردا سی میرا ہمسایا سی میرا دوست سی میرے نال کھیلیا کردا سی تے کٹھے کھان پین جایا کردے ساں میں تے جنت وچ ہاں تے او بندہ کیتھے گیا ہے اللہ تے دسیا جائے گا تو جنت وچ آ گیا ہے اللہ نے انہوں دوزخ وچ سڑ دیتا ہے یا الہ العالمین وجہ کی بنی ہے اج سمجھو اللہ فرما دے نے آپ ہی پوچھ لا آپ ہی کلام کر لا آپ ہی گل کر لا اے جناب جنت وچ نہ آکے جہنم چ کیوں آئے تے اللہ فرماتے نے جدو جنتی سوال کرنگے تے آکھنگے ما سلککم فی سقر او جہنمیوں تسی جہنم اندر کیوں آئے جے تے بول کے آکھنگے قالو لم نکو من المصلین قالو لم نکو من المصلین اے جان بوجھ کے نمازاں چھوڑن والے کاروبار دا بہانہ بنا کے نماز چھوڑن والے آئیں بائیں کر کے نماز چھوڑن والے اے کہنگے قالو لم نکو من المصلین اے جنتیوں کی پوچھ دے اسی نماز نہیں سا پڑھ دے بہانے بڑے سن کپڑے صاف کوئی نہیں بہانے بڑے سن کم بڑے نے آج نہ بہانے اب دی وجہ تو اسی جہنم دا ایندھن بن گیا جہنم دا بالن بن گیا حضرات دی وقار اللہ دے قرآن دے ایک تیسرا مقام سن دے جانا جہنم بھی عام نہیں اللہ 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 کیسا سخت انجام ہوئے گا بے نماز بندے دا اللہ دے نبی علیہ السلام دے سینے تے آن والا قرآن اعلان کر دائیں اللہ اللہ سلوہ بارات اللہ فرما دے فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غیا اللہ دا قرآن کہندا ہے پہلے بندے نمازاں پڑھنے والے سن انہاں دے پیچھوں جڑے آئے او بے نماز بن گئے او نمازاں تو سستی کرنے والے بن گئے ابا نماز پڑھدا ہے پتر بے نماز ہو گیا ہے اماں مصلی تے رہندی ہے بیٹی ڈرامے تے رہندی ہے بھرا مصلیاں تے رہندا ہے بہن ہورا کماں تے لگی ہے بہن نماز پڑھ دی ہے تے بھرا ہمارا گردیاں تے لگا ہویا نماز دا پتہ ہی کوئی نہیں نمازاں ضائع کردا ہے اضاعوا الصلاۃ اللہ دا قرآن کہندا ہے اے بے نماز نو اللہ فسوف یلقون غیا اس غیا دے کئی ایک معنی نے ایک معنی ہے دا اے وی اللہ انہوں گمراہ کر دے گا تے دوسرا معنی محدثین مفسرین نے کیتا ہے اے غی ایک جہنم دے سب تو آخری گڑائے سب تو آخری کنوائے جس گڑے دے اندر جہنمیاں دا خون اکٹھا ہوئے گا جہنمیاں دا پیپ اکٹھا ہوئے گا انہاں دے جسم چو نکلن والیاں چیزاں اس گڑے اندر جان گیاں تے اللہ بے نماز بندے نو اس غی وادی اندر سڑ چھڑے گا ایتھے اسی نکی جی شے نہیں برداشت کر دے وال پہ جے پانی دے اندر تے اسی پانی پینا برداشت نہیں کر دے سالن کھان تے ساڑا دل نہیں کردا اللہ نے بے نماز نو اس گڑے وچ سڑنا ہے جتھے جہنمیاں دا خون تے پیپ کٹھا ہونا ہے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك
له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. منيبين إليه واتقوه وأقيموا الصلاة ولا تكونوا من المشركين. مختصر حمد و ثناء اور درود و سلام تو بعد اللہ رب العالمین نے جناب سیدنا آدم علیہ السلام نو جدوں پیدا کیتا مٹی تو بنایا آپ دے اندر روح پھونک دیتی گئی انسان بن گیا تے اللہ پاک نے حکم فرمایا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ. اللہ پاک نے فرشتیاں نو حکم دیتا بھی آدم علیہ السلام نو سجدہ کرو. قرآن پاک دسدا ہے کہ سارے نے سجدہ کیتا الا ابلیس، لیکن ابلیس نے سجدہ کرن تو انکار کر دیتا. تکبر کیتا، فخر کیتا، غرور کیتا.
اللہ رب العالمین نو ایدہ انکار کرنا اتنا ناپسند آیا، رب العالمین نو ایدے تے اتنا غصہ آیا، قرآن پاک دا اعلان اللہ فرما دینے فَخْرُجْ مِنْهَا فَإِنَّكَ رَجِيمٌ فَخْرُجْ إِنَّكَ مِنَ السَّاغِرِينَ۔ اللہ فرماتے نے دفع ہو جا، تو مردود ہو گیا ہے، ذلیل ہو گیا ہے، ساڑی جنت وچ رہن دا تو حق کھو دیتا ہے۔ مالک کائنات نو ایدی ایک سجدے دا انکار اتنا برا لگا، اور یہ سجدہ بھی یوں ہے جڑا تعظیماً کرنا سی، ایک بار صرف حکم ملے آئے، ایک بار ہی سجدہ کرنا ہے، انہیں انکار کیتا تے ایدہ اتنا نقصان ہویا کہ اللہ رب العالمین نے انہوں ہمیشہ ہمیشہ لئے دھتکار دیتا، ایدے تے اللہ دا غضب نادل ہویا اور قیامت تک ہوئے گا۔ ہن تسی تے میں اندازہ کریے بھی ایک سجدہ تعظیمی جدہ حکم اللہ پاک نے دیتا تے ادا شیطان نے ابلیس نے انکار کیتا، ادا اتنا زیادہ نقصان ہویا تے جڑا بندہ دن دے فرد 34 سجدیاں دا انکار کردہ ہے ادا کڈا وڈا نقصان ہوئے۔ 5 نمازاں دیاں فرض رکھتا دے اندر اسی 34 سجدے کرنے، تے جڑا بندہ انہاں 34 سجدیاں دا انکار کرے تسی آپ اندازہ کرو او دے تے مالک کائنات کتنا سخت ناراض ہے، اللہ رب العالمین وہ بندہ کتنا ناپسند ہے۔ اور عمل بھی او جڑا اللہ نے فرض کیتا ہے، اور آمینہ دلال علیہ السلام نے اپنی زندگی دے آخری ایام اندر بھی او دیتے ہمیشگی کرن دی تلقین اپنے صحابہ اور کائنات دنیا دے لوگاں نو فرمائی۔ حدیث اندر آندہ ہے اللہ دے نبی بیماری دی حالت اندر تے اللہ دے نبی فرما دینے الصلاة الصلاة الصلاة، کائنات دے لوگوں ویکھنا بھولنا جایا جے نماز دی پابندی کریا جے، جڑا عمل اللہ پاک ساڑے تے فرض کرن نبی پاک علیہ السلام اتنی تاکید فرما، ایدے بعد بھی اسی عمل چھڑ دئیے تے ساڑا کتنا نقصان ہوئے، ساڑے واسطے کتنی خسارے دی بات ہوئے، لیکن ساڑا اندازی وکھرا جیسی ماڑی موٹی شے سمجھ لیا نماز۔ گزشتہ جمعہ المبارک اندر میں تسا احباب دے سامنے نماز پڑھن دے فرض نماز ادا کرن دے کچھ فوائد ذکر کیتے سن۔ بچہ جڑا ہے نا وہ 2 طرح ہی پڑھ ہے، یہاں تے بچے نو شوق ہوئے تے تاں پڑھن لگ پہندہ ہے، جے شوق نہ ہوئے تے پھر ماپیاں دی مار دے ڈر تو استاداں دی ڈانٹ دی وجہ تو انہاں تو ڈر دیاں پڑھن لگ پہندہ ہے۔ پچھلا جمعہ جڑا سی نا وہ انج سمجھ لو کہ میں اپنے اور تہاڈے دل اندر شوق پیدا کیتا ہے، خرے کوئی بندہ شوق تو نماز پڑھن لگ پہ۔ آج میں تہاڈے سامنے فرض نماز چھوڑن دے نقصان کی ہون کے ساڑے واسطے او بیان کرنے نے، خرے کوئی بندہ ڈر کے رب دے عذاب تو، رب دی پکڑ تو، رب دی ناراضگی تو ڈر کے ہی نماز پڑھنی شروع کر دے وے، کسی طریقے بندہ نمازی بن جائے، پاویں شوق نال بنے پاویں ڈر نال بنے، انشاءاللہ اللہ پاک کو دی دنیا آخرت نو بہتر فرما دے۔ آئیے در اللہ دے قرآن تے غور کرنا۔ الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرمان دینے وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ إِيمَانَكُمْ إِنَّ اللَّهَ بِالنَّاسِ لَرَءُوفٌ رَحِيمٌ۔ اللہ فرمان دینے کائنات دے لوگو میں اللہ پاک تہاڈا ایمان ضائع نہیں کرانگا، تہاڈا ایمان کم نہیں کرانگا۔ صحیح البخاری اندر امام بخاری رحمت اللہ تعالی علیہ نے اس بات نو اس مسئلے نو وعدے کیتا ہے کہ نماز ایمان ہے، اور ایدی دلیل دے اندر قرآن پاک دی سایہ مبارکہ نو لے کے آئے سورہ بقرہ دی سایت نو،
اللہ پاک مسلمانہ دی اس وقت دا ذکر کر دین جڑیاں نمازاں مسلمانہ نے بیت المقدس والموں کر کے پڑھیاں پھر قبلہ بدلیا بیت اللہ بن گیا اللہ فرماتے نے بیت المقدس وال چہرہ کر کے نمازاں پڑھنے والے ہو پریشان نہیں ہونا غمگین نہیں ہونا اونا ساڑیاں نمازاں دا کی بنے گا اللہ فرماتے نے وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ إِيمَانَكُمْ اللہ نے تھے لفظ صلاۃ نہیں بولیا نماز نہیں بولیا بلکہ اللہ فرماتے نے میں توہاڈا ایمان ضائع نہیں کراں گا سمجھ کی آئی حضرات دی وقار جیڑا بندہ نماز چھڑ دائے او دا ایمان چلا جاندہ ہے جیڑا بندہ بے نماز ہو جاندہ ہے او دا ایمان کمزور ہو جاندہ ہے جیڑا بندہ بے نماز ہو جاندہ ہے او دے ایمان دے اندر نقص آ جاندہ ہے توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا آمین عبداللال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ آپ دا فرمانے گرامی مجمع الزوائد دے اندر مسند بزار دے اندر تبرانی دے اندر حدیث مبارکہ آندی جناب حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں آپ رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گئے حکیم آئے طبیب آئے اسی تو آڑی آنکھیاں دا علاج کرنے آئے لیکن ایک شرط تو انہوں مرنی پہ گی کی کم میں کی شرط ہے تو آڑی آنکھیاں دا جتنی دیر علاج ہوئے گا تھوڑے دن تو حالوں نماز چھوڑنی پوے گی نماز نہیں پڑھنی رکنا پہ گا جناب عبداللہ بن عباس فرماتے نے حکیمہ طبیبان والے میں اللہ دی نماز چھڑ کے اپنی آنکھیاں دا علاج نہیں کروانا اللہ اللہ حالانکہ شریع معاملہ ہے کوئی عذر ہوئے تے بندہ بے کے بھی پڑھ سکتا ہے لیٹ کے بھی پڑھ سکتا ہے اشارے نال بھی پڑھ سکتا ہے لیکن قربان جائیے نبی پاک دے صحابہ تھے اتنے متقی اور تقوی رکھن والے لوگ آپ فرمان دینے میں نماز چھڑ کے اپنا علاج نہیں کروانا چاہتا وجہ کیے آپ فرمان دینے میں نبی پاک علیہ السلام کو لو سنیا من ترک الصلاة متعمدا لقی اللہ وہو علیہ غضبان جناب عبداللہ فرما دینے اے کائنات دے لوگوں میں نبی پاک علیہ السلام دی زبان نبوت تو سنے آئے جیڑا بندہ نماز چھڑ دیندہ ہے جیڑا بندہ بے نماز ہو جاندہ ہے وہ اللہ نال جدو ملدہ ہے تے اللہ پاک کو دیتے غضب ناک ہو جاندے اللہ پاک کو دیتے غصہ کر دیں مالک کائنات کو دین ناراضگی دا اظہار کر دینے حضرات دے دی وقار درا توجہ کیجئے معاملے دی سنگینی نو سمجھئے او میرا اللہ جنہیں رحمت دے 100 حصے بنا کے نڈین میں اپنے کول رکھے ایک حصہ آسمان تے اتاریا او میرا مالک جڑا بندیاں نال محبت کر دائے پیار کر دائے اللہ دے نبی فرما دے نے اتنا پیار کرنے والا خالق و مالک اتنی محبت کرنے والا ساڈا پروردگار جدو بندہ بے نماز بن جاندہ ہے اللہ پاک اس بندے نال ناراض ہو جاندے نے اللہ پاک اس بندے تے غضبناک ہو جاندے نے اللہ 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 آئیے حضرات دی وقار دا غور کرنا توجہ کر دے جانا کڈا بڑا نقصان ہے رب العالمین بندے ناراض ہو جائے اور جدے نال رب رس جائے او دا پیچھے رہ کی جاندہ ہے آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا ایک دوسری حدیث مبارکہ میں سنا دا جاواں آمین عبداللال جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم جناب نبی پاک علیہ السلام بیان کر دیں اللہ دے نبی فرما دینے والذی نفسی بیدی لقد حممت ان آمر بحطب فیحطب ثم آمر بالصلاة فیؤذن لها ثم آمر رجلا فیؤم الناس ثم اخالف الى رجال فاحرك عليهم بيوتهم اللہ دے نبی فرما دینے کائنات دے لوگوں میں ارادہ کر لیا میں پروگرام بنا لیا کہ میں لوگاں نو حکم دیا اے لوگوں چاندے جناب لکڑیاں کٹھیاں کرو لکڑیاں کٹھیاں کر لیاں جان اللہ دے نبی فرما دینے پھر میں حکم دیا نماز واسطے اذان دے دیتی جائے اذان ہو جائے اللہ دے نبی فرماتے نے پھر میں ایک بندے نو حکم دیا ایک شخص نو حکم دیا لے بھئی تو نماز پڑھائے نہ آن والیاں مسجد اندر آن والیاں نو نماز پڑھا یا رسول اللہ تسی کی کرو گے اللہ دے نبی فرماتے نے ثم اخالف الى رجال میں انہاں بندیاں ول جاواں گا انہاں بے نمازیاں دے گھراں ول جاواں گا جڑے نماز دا وقت ہون دے باوجود اپنے گھراں دے اندر بیٹھے ہوئے ہیں اللہ دے نبی فرماتے نے فَأُحَرِّكُ عَلَيْهِمْ بُيُوتَهُمْ فَأُحَرِّكُ عَلَيْهِمْ بُيُوتَهُمْ اللہ دے نبی فرماتے نے میں جاواں تے جا کے انہاں بے نمازیاں دے گھراں نو اگ لا دیاں انہاں بے نمازیاں دے گھراں نو جلا دیاں اللہ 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 اگر آپ تیری وقار درہ معاملہ سمجھئے نا ذرا ماحول سمجھئے نا حدیث مبارکہ ذہن نشین کر لیجئے نبی پاک علیہ السلام دا غصہ بے نماز دے اتنا اگر آپ دے لی وقار نبی پاک علیہ السلام نے بے نمازی دے نال اتنے زیادہ غصے دا اظہار کیتا اتنی نفرت دا اظہار کیتا نبی علیہ السلام نے حالانکہ اللہ دے نبی فرماتے نے اگ دا عذاب دینا اے اللہ پاک دا خاصہ اللہ تو علاوہ بندیاں دا حق نہیں کسے نو اگ دا عذاب دین لیکن نبی پاک علیہ السلام نے بے نماز دے اتنا غصہ کیتا ہے نبی پاک علیہ السلام بے نماز دے اتنا غضب نہ کوئی نے اللہ دے نبی فرماتے نے میرا دل کر دائے میں بے نمازیاں دے کرانو اگ لا دیاں اللہ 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 اے کتنا کبھی ترین عمل نماز چھوڑ دینا اسی سمجھ دیں کچھ نہیں رب بھی نراض ہوندہ ہے نماز چھڑن دے نال نبی بھی نراض ہوندے نے نماز چھڑن دے نال اگر آپ تیری وقار درہ سمجھئے توجہ کیجئے سانو پتہ لگ جائے نا اے فلانا بڑا بندہ اس گل تو ناراض ہوئے گا اس گل تو غصہ کرے گا ساڑھے نہ لڑائی کرے گا جھگڑا کرے گا تے اسی کہنے ہیں یار ایدھے نال کی پنگا مول لینا ہے ایدھے نال کی لڑائی مول لینی ہے ایڈا وڈا بندہ ہے ایدھے نال لڑنا نہیں چاہیے دا ایدھے سامنے کھڑا نہیں ہونا چاہیے دا اوہ بندہ بندیاں کل ڈر جاندہ ہے لیکن ایسا رب دا بے وفا ہو گیا ہے یہ رب کو ہی ڈر دا کوئی نہیں یہ نبی پاک دا ایسا بے وفا ہو گیا ہے نبی پاک علیہ السلام تی ناراضگی تو نہیں ڈردا اللہ اللہ حضرات تیری وقار اللہ پاک سنو سارے انو با جماعت نماز پڑھن دی توفیق نصیب فرمائے اللہ اللہ حضرات تیری وقار درہ غور کرنا توجہ کر دے جانا نماز پڑھیا کر اللہ پاک دی نماز پڑھیا کر رب دے غصے تو بچیا کر رب دی نفرت تو بچیا کر نبی پاک علیہ السلام دے غصے تو بچیا کر اللہ اللہ جے نبی علیہ السلام دی محبت لینی ہے نماز پڑھیا کر جنت دا داخلہ لینا ہے نماز پڑھیا کر رب دی رضا حاصل کرنی نماز پڑھیا کر اللہ اللہ او جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پالے عادتاں پنج نمازاں پڑھن دیاں
جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں رحمان دی گل من رحمان دی گل من بڑا نظارہ ہے جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے ہن چھڈ دے عادتاں ہن چھڈ دے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں اللہ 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 حضرات دی وقار نقصان ویکھیے نماز چھوڑن دا کتنا ہے اللہ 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 ذرا توجہ کرنا غور کر دے جانا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات دی وقار نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی سن دے جانا جدو بندہ بے نماز ہو جاندہ ہے دا کتنا زیادہ نقصان ہوندہ ہے جدو بندہ بے نماز ہو جاندہ ہے اے دے واسطے کتنا زیادہ نقصان دا معاملہ بندہ ہے ذرا سننا ہے اللہ اللہ میں حدیثہ پڑھ لگیاں دوڑے سامنے جدو بندہ بے نماز ہوندہ ہے اللہ پاک کے دے عملہ نو ضائع کر دیں دل بندہ بے نماز بندہ ہے اللہ پاک کے دا اہل ضائع کر دیں دے جدو بندہ بے نماز بندہ ہے اللہ پاک کے دا مال ضائع کر دیں دے حضرات دی وقار آؤ ذرا توجہ کرنا غور کر دے جانا گل اپنے کولو نہیں نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی سنانا اللہ دے نبی فرمان دینے من ترک الصلاة متعمدا فقد حبت عملوہ اللہ دے نبی فرمان دینے جڑا بندہ جان بجھ کے نماز چھڑ دیندہ ہے جان بجھ کے نماز چھڑ دیندہ ہے اللہ دے نبی فرمان دینے حبت عملوہ اے کائنات دے لوگوں اس بندے دے عملانو اللہ برباد کر دیندہ ہے اس بندے دے عملانو اللہ ضائع کر دیندہ ہے اللہ اللہ دوسری حدیث مبارکہ نبی پاک علیہ السلام فرمان دینے اتھی اللہ دے نبی نے خاص نماز دا نام لیا اللہ دے نبی فرمان دینے من ترک صلاة العصر فقد حبت عملوہ جڑا بندہ عصر دی نماز چھوڑ دائے اللہ پاک کو دے عملہ نو ضائع کر دیں دینے اللہ پاک کو دے عملہ نو برباد کر دیں دینے آئیے تیسری حدیث مبارکہ سن دے جانا حضرات دی وقار اسی تے مہینے تے سال گزر گئے اور ساڑیاں زندگیاں لنگ گئیاں 10 سال 20 سال 30 سال اسی کدے مسجد آ کے سجدہ نہیں کیتا اسی مسجد آ کے کدے رب نو راضی نہیں کیتا حضرات دی وقارہ ویکھنا نماز چھوڑنا کتنا بڑا عمل اللہ کتنا بڑا نقصان والا عمل ہے نبی پاک علیہ السلام فرمان دینے اللذی تفوتہ صلاة العصر فَكَأَنَّمَا وُتِرَ أَهْلُهُ وَمَالُهُ اللہ دے نبی فرمان دے جڑا بندہ عصر دی نماز چھوڑ دیندہ ہے اللہ دے محبوب دی زبان نبوت والی ہے نبی پاک فرمان دینے اللہ اس بے نماز دا مال بھی ضائع کر دیندہ ہے تے اللہ دے اہل نو بھی برباد کر چھڑ دا ہے اللہ اللہ اسی سمجھنے کیاں ساڑھا سارا دن نماز تو بغیر لنگ جاندہ ہے اسی سمجھنے کوئی گال نہیں نبی نے ساڑھی سفارش کر جو لینی ہے اسی پاس ہو ہی جانا ہے سانو تے جنت لب ہی جانی ہے حضرات تیری وقار اسی اس گل تے آکی نمازاں چھڑ دیتیاں نے چلو اپنا کام کر لو اپنا کاروبار کر لو باقی کام ہوندے رہن گے بعد چ کر لانگے نہیں حضرات تیری وقار نماز پڑھیے نماز اگر نماز نہیں پڑھاں گے ساڑھا مال ضائع ہو جائے گا ساڑھا اہل ضائع ہو جائے گا اور کئی بندے کہن گے لو جیو فلانا ویکھیا بے نمازے پر رپیے بڑے پیسے بڑے نے حضرات تیری وقار اور نظر انجی ہوندہ پہ آئے وہ پتہ نہیں لگدا کیویں ہلاک ہو جاندے نے
پتہ نہیں لگدا کیویں نقصان ہو جاندا ہے اللہ دی ذات نو چیلنج نہیں کرنا چاہیے ماری کے کائنات کے سامنے نہیں کھڑے ہونا چاہیے رب العالمین کو معافیاں منگنیاں چاہیے نے میرے مالکا ساڈے حال تے رحم فرما تے سانو ساریاں نو اپنی رحمت نال نمازی بنا دے اللہ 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 آئیے غدرات تیری وقار درہ غور کرنا توجہ کر دے جانا بے نماز بندے دا کتنا بڑا نقصان ہوندہ ہے بے نماز بندہ کتنا برا آدمی کتنا برا انسان توجہ کیجئے درہ غور کر دے جانا میں اور حدیثاں تیرے سامنے ذکر کردہ جاواں نبی پاک علیہ السلام دیاں حدیثاں تو پتہ لگدا ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا او بندہ منافق نہیں بن جا جڑا بندہ نماز نہیں پڑھدا او بندہ مشرک بھی ہو جاندا ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا او بندہ کافر بھی ہو جاندا ہے آئیے ذرا توجہ کر دے جانا اللہ پاک دا قرآن اللہ فرماتے نے منیبین الیہ واتقوہ واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین اللہ اللہ نبی پاک علیہ السلام دے سینے تے آن والا قرآن اللہ فرماتے نے اقیم الصلاۃ لوگو نماز پڑھیا کرو نماز دی حفاظت کریا کرو تے نماز چھڑ کے ولا تکونوا من المشرکین مشرکاں وچوں نہ ہو جایا کر یعنی نماز چھوڑنا ہے تے مشرکاں دا امداد دیں نماز چھوڑ دینا ہے تے کافراں دا امداد دیں توجہ کیجئے حضرات تیری وقار اللہ پاک دا قرآن میں اعلان کردہ ہے نبی پاک علیہ السلام دا فرمان گرامی نبی پاک علیہ السلام نے فرمایا ان بین الرجل و بین الشرک والکفر ترک الصلاۃ اللہ دے نبی فرمان دے کائنات دے لوگوں مومن بندے اور کفر تے شرک دے درمیان فرق کرنے والی نماز ہوندی ہے اے نماز جڑی بندے نو دس دیئے بندے دے متعلق دس دیئے بندہ مسلمان ہے کہ کوئی نہ بندہ کافر ہے کہ کلمہ پڑھنے والا ہے بندہ مشرک ہے کہ کلمہ پڑھنے والا ہے اے نماز ہی دس دیئے اگر آپ تیری وقار نبی علیہ السلام دی حدیث مبارکہ اللہ دے نبی علیہ السلام فرمان دینے کائنات دے لوگوں اس حدیث اندر نبی باغ علیہ السلام نے کافر داتے مشرک دا ذکر کیتا ہے جدو بندہ بے نماز ہو جاندہ ہے حضرات تیری وقارو کافران والی ڈگر تے ٹرن لگ پیندہ ہے کیونکہ کافران دا شیوہ نماز چھوڑ دینا ہے مشرکان دا انداز نماز چھاڑ دینا ہے اللہ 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 اے ویکھنو اپنے عمل دے لحاظ نہ لینجی لگ دا ہے جی میں کافر بیٹھا ہویا ہے اللہ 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 حضرات تیری وقار بندے تے نبی علیہ السلام نے فرمایا ہے اسلام دیاں 5 بنیاداں نے اے بندہ بیٹھا ہویا ہے ادھر اذان ہو جاندی ہے اے تے جناب بیٹھے رہن والے تے پتہ نہیں نہ لگ جائے گا اے بندہ کون ہے اے بیٹھا رہے گا اے لوگاں نو کیویں دسے گا میں کون ہاں اللہ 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 اے مسلمان یا کوئی ہور کیویں دسے گا کیونکہ جڑا بندہ کلمہ پڑھدا ہے اے تے اے نہیں پتہ ہے نہ کلمہ پڑھدا ہے کوئی ہور آ جائے تے انہوں نہیں پتہ اگر زکاة والا معاملہ ہے اس سال بعد دینی ہے تے جے پیسے ہون اتنے تے دان دینی ہے حج تے صاحب استطاعت تے فرض ہے اینا 5 دے اندر ایک نماز ایسا عمل ہے جڑا بندے دے متعلق لوگاں نو دسدا ہے بندہ مسلمان ہے کیونکہ نماز پڑھدا ہے تے جڑا نماز نہ پڑھے آپ فیصلہ کر لا کون ہوندا ہے جڑا نماز نہ پڑھے تو آپ سوچ لا نبی پاک علیہ السلام نے دے متعلق کی فرمایا آؤ ذرا میں کو حدیث مبارکہ پڑھا آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم۔ موطا امام مالک نے روایت نبی پاک علیہ السلام فرمان دے نے دو نماز ایسیاں نے جیڑیاں منافق بندے تے بڑیاں پاریاں نے، منافق نو پڑھنیاں بڑیاں مشکل لگ دیاں نے۔ کیڑیاں نمازاں؟ فجر دی نماز اور عشاء دی نماز، یہ دو نمازاں نے جڑا منافق بندہ نہیں پڑھدا۔ اللہ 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 حضرات تیری وقارن گل سمجھیے نا، نبی پاک علیہ السلام نے نماز چھوڑن والے دے متعلق کفر دی بھی گل کی دی، شرک دی بھی گل کی دی تے نفاق دی بھی گل کی دی۔ حضرات تیری وقار اسی کیویں دیاں اسی کیویں دیاں نمازاں بھی نہیں پڑھ دے تے اپنے آپ نو مسلمان بھی کہنے آں، نماز بھی نہیں پڑھ دے تے مومن بھی سمجھنے آں، نماز بھی نہیں پڑھ دے تے اپنے آپ نو جنتی سمجھن لگ پینے آں۔ اللہ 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 نہیں حضرات تیری وقار نماز پڑھ کفر تو بچ، نماز پڑھ شرک تو بچ، نماز پڑھ تے نفاق تو بچنا۔ اللہ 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 نبی پاک علیہ السلام دے صحابہ دے متعلق آندا ہے، نبی پاک دے صحابہ جڑا بندہ نماز چھڑ دا سی نا اس بندے نو کافر سمجھیا کر دے سن، اس بندے نو غیر مسلم سمجھیا کر دے سن۔ اور نبی علیہ السلام نے فرمایا العہد الذی بیننا وبینہم الصلاۃ فمن ترکہا فقد کفر۔ اللہ دے نبی فرماندے نے مسلماناں تے منافقاں دے درمیان عہد ایک نماز ہی ہے، جدوں اے نماز چھڑ دین گے تے منافق بھی کافر ہو جان گے، انہاں تے کفراں والے حال احوال لاگو ہو جان گے۔ اللہ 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 لہذا حضرات دی وقار نماز پڑھیے۔ امام ابو حنیفہ سب کو رحمت اللہ علیہ رحمت اللہ تعالیٰ علیہ وہ فرماتے ہیں جڑا بندہ بے نماز ہوئے نا انہوں جیل وچ بند کر دیو تے ادو تک انہوں جیل وچ رکھو جدو تک وہ نماز نہ پڑھن لگ جائے۔ اللہ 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 کچھ ائمہ نے آکھے آئے کہ حکومت دی ذمہ داری ہے وہ بے نماز بندے نو نماز تے لان دی کوشش کرن، انہوں تعزیرن کچھ صدا بھی دین تاکہ بندہ نماز پڑھن والا بن جائے۔ اللہ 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 حضرات تیری وقار اللہ کلو توفیق منگیا کرو، اللہ سانو نمازی بنا دے، اللہ سانو آخری نماز بھی با جماعت ادا کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ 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 حضرات تیری وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا۔ نبی پاک علیہ السلام نے دس دیتا ہے بے نماز کون ہوندا ہے، لہذا نماز پڑھیا کر، نمازی بن کے رب دے دربار وچ حاضر ہوویں، نمازی بن کے مالک کائنات دے سامنے کھڑا ہو جائیں۔ اللہ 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 ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے، ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے، جس روز تخت پہ بیٹھے گا کبریا اس وقت کیا کرو کہ تمہیں آئے گی حیا، مارے شرم کے پھر تم سر کو جھکاؤ گے، جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے۔ اللہم لا تجعلنا منہم۔ اللہ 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 ذرا غور کرنا توجہ کر دے جانا۔ آمین عبداللال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی علیہ السلام فرماتے ہیں حضرات دی وقار ذرا غور کرنا۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا دسیا بے نماز کتنا جناب گندہ آدمی، بے نماز دا کتنا زیادہ نقصان ہوندا ہے۔ راوی بیان کر دین نبی پاک علیہ السلام دے کول ایک بندے دا ذکر ہویا، یا رسول اللہ بندہ ہے ستا رہندا ہے نماز نہیں پڑھدا۔ اللہ دے نبی جی
نیند دی آغوش وچ رہندا ہے بستر نہ لگیا رہندا ہے سکون دیاں نینداں ماندا ہے یا رسول اللہ اللہ دے نبی علیہ السلام فرما دے نے اے ستا رہندا ہے بال الشیطان فی اذنہ اللہ دے نبی فرما دے نے اے سو جاندا ہے اے ستا رہندا ہے اے نماز نہیں پڑھدا تے شیطان دے کان وچ آ کے پیشاب کر جاندا ہے اللہ کی جناب شیطان دے کان وچ آ کے بول کر جاندا ہے بال الشیطان فی اذنہ حدیث مبارکہ ہے اللہ حوالے دا میں ذمہ دار نبی علیہ السلام نے کتنی بڑی گل دسی ہے حضرات محترم لیکن سانو سمجھ نہیں آندے اسی دے تے عمل نہیں کر دے اسی دھیان نہیں کر دے اسی کہنے ہیں ویکھی جائے گی جڑی ہوئے گی چلو قاری صاحب آج نہیں تے کل پڑھ لواں گے کل نہیں تے پرسوں پڑھ لاں گے نہیں حضرات دی وقار اوے ویکھو نا ساڈا ہی انداز ہے اسی جناب لوگاں دے پیشاب دے چھینٹیاں تو اپنے آپ نو بچانے اور پیشاب تے بڑی بڑی گالے کسے بندے دا تھک بھی ساڑھے اتے ڈگ جائے ایک چھٹ بھی ڈگ جائے تے اسی ناپسندیدگی دا اظہار کرنے آئے اور اسی کیویں دے ہو گیا کیویں دے اپنے گریبان چ نظر ماریے سارے بندے میرے تو لے کے آخر تک کر بندہ وے کہ اسی کیویں دے بے وفا ہو گیا لوگاں دے تھک دی چھٹ تو بھی بچنے تے شیطان دا پیشاب بھی اپنے کان چ کروائی جانے اللہ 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 نہیں غدرات تیری وقار اللہ اللہ اوے طہارت والے بنو تے شیطان نو ایک کام نہ کرن دیو ایک کام شیطان کدو نہیں کرے گا جدو اذان ہو جائے گی بندہ نماز پڑھے گا ادو شیطان ایک کام نہیں کر سکے گا فیصلہ بادیا جدو شیطان نے سویرے سویرے کان وچ پیشاب کر دینا ہے تے پھر آپ اندازہ کرنا جدے تے شیطان دی گندگی لگ گئی ہے او دے تے رب دیاں رحمتاں کیویں آن گیاں او دے تے رب دا فضل کیویں ہوئے گا او دے تے مالک کائنات دیاں مہربانیاں کیویں ہون گیاں ادھر جناب شیطان پیشاب کر جاندا ہے بول کر جاندا ہے ادھر بندہ سارا دن رب دی رحمت تو دور ہو جاندا ہے پھر شیطان نو سوکھا ہوندا ہے شیطان نو اپنے رستے تے چلائے شیطان نو جناب رب دی نافرمانی تے چلا دینا اللہ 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 آئیے حضرات تیری وقار درہ غور کرنا توجہ کر دے جانا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک اور حدیث مبارکہ نبی پاک علیہ السلام فرماتے ہیں جناب ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں نبی پاک علیہ السلام نے میں نے وصیت فرمائی اے ابو درداء سر جناب جڑی نماز فرد نماز انہوں جان بوجھ کے کدے بھی نہیں چھڑنا حضرات محترم جناب ابو درداء فرماتے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا فَمَنْ تَرَكَهَا مُتَعَمِّدًا فَقَدْ بَرِئَتْ ذِمَّةُ اللَّهِ کائنات دے لوگوں جیڑا بندہ جان بوجھ کے فرض نماز چھڑ دیندا ہے اللہ دے نبی فرماتے ہیں وہ بندہ رب دی حفاظت دے وچوں نکل جاندا ہے اسی کہنے ہیں بڑا بڑا سیکیورٹی ادارہ ہونا چاہیے ہے ساڑی بلڈنگ دی حفاظت کرنا واسطے ساڑے کاروبار لی گارڈ ہونا چاہیے ہے آلہ تو آلہ بندہ ہونا چاہیے جڑا حفاظت کرے اور رب نہ لو ود کے حفاظت کون کر سکتا ہے اللہ دے نبی فرماتے ہیں بندہ نماز نہیں پڑھدا رب دیتے اتنا ناراض ہوندے نے رب دیتے اتنا غصہ کر دینے کہ اللہ انہوں اپنی حفاظت تو دور کر چڑھدا ہے فقط بریت ذمت اللہ یہ اللہ دی حفاظت جو نکل جاندہ ہے ہن رب نے دا کوئی دھیان نہیں کرنا دا کوئی خیال نہیں کرنا جو مرضی نقصان ہوندا رہے رب نو دے نقصان نال کوئی غرض و غایت نہیں کیونکہ رب نے دی حفاظت دا ذمہ ہی اپنے تو ہٹا لیا اللہ اللہ نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ سن دے جائیے خضرات دی وقار اپنے گریبان اندر نظر مارو اسی جڑی نمازاں چھڑنے ہیں نا اسی نمازاں جان بوجھ کے چھڑنے ہیں بیٹھے کار ہونے ہیں بہانے ساڑے کل بڑے ہوندے ہیں میں آ کم کرنا میں او کم کرنا میں فلانا کرنا میں ٹمکانا کرنا ہے ادھر جانا ادھر جانا اینو ویکھنا انو ویکھنا کپڑے صاف نہیں حضرت صاحب میرے کپڑے گندے نے قاری صاحب میں فلانا کم کی دیا
پھر نماز پڑھاں گا ہوندے ساڑے بہانے ہی نہیں 100 دے وچوں 99.9% بندے جان بجھ کے نماز نہیں پڑھ دے کوئی نے جنہ دی کسے عذر تو رہ جان دی اللہ اللہ اے یارا جان بجھ کے نماز نہ پڑھیں تے پھر آکے رب مہربانیاں کرے کیویں ہو سکدا ہے رب دیاں مہربانیاں تانے جے نماز پڑھیں مالک کائنات دا کرم تانے جے نماز پڑھیں آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا اللہ پاک دا قرآن سننا جڑا بے نماز بندہ دا کتنا بڑا نقصان اللہ فرماتے نے کلا اذا بلغت التراقیہ وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق فلا صدق ولا صلی اللہ فرماتے ہیں جدو بے نماز بندہ مرن لگ دائیں ایدی جانے دی اصلی دیا کے رک جان دیئے جاؤ بھئی کوئی ڈاکٹر لے کے آؤ جاؤ کوئی طبیب لے کے آؤ جاؤ کوئی حکیم لے کے آؤ جڑا ایدہ علاج کر دینا ادھر حکیم آ جان دینے طبیب آ جان دینے دم کرنے والے آ جان دینے سارا کچھ کر لیں دینے لیکن کہیں دینے یار سمجھ نہیں آندی پئی انہوں تکلیف کی ہے انہوں بیماری کی ہے اللہ اللہ ادھر کہیں دینے سمجھ نہیں آندی ادھر آسمان لا تو رب العالمین اعلان کر دینے فلا صدق ولا صلی اے میرے بندیا تو نماز نہیں پڑھی میں تاں کر کے تیری جام تیری اصلی وجہ بسا دیتی ہے اللہ اللہ اے بے نماز بندہ مرن لگے گا تے اوکھا ہو کے مر جائے گا اوے نماز پڑھیا کر یارا نماز پڑھیا کر اللہ دے سامنے آکے سجدے کریا کر مالک کائنات دا حکم ٹھکرایا نہ کر اللہ نے نماز فرض کی دیئے دا انکار نہ کریا کر انہوں چھوڑیا نہ کر اللہ اللہ آئیے ذرا غور کرنا ایک قرآن دا ہور مقام سن دے جانا خالق کائنات نے قرآن پاک دے اندر اعلان کر دیا فرمایا اللہ فرما دینے فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین اللہ دا قرآن اعلان کر دائے جدو جنتی جنت وچ چلے جان گے جہنم والے جہنم وچ چلے جان گے اللہ سانو سارے انو محفوظ فرمائے اللہ اللہ تے جنت وچ جان والے لوگ ویکھن گے یار او فلانا بندہ تے میرے نال رہیا کردا سی میرا ہمسایا سی میرا دوست سی میرے نال کھیلیا کردا سی تے کٹھے کھان پین جایا کردے ساں میں تے جنت وچ ہاں تے او بندہ کیتھے گیا ہے اللہ تے دسیا جائے گا تو جنت وچ آ گیا ہے اللہ نے انہوں دوزخ وچ سڑ دیتا ہے یا الہ العالمین وجہ کی بنی ہے اج سمجھو اللہ فرما دینے آپ ہی پوچھ لا آپ ہی کلام کر لا آپ ہی گل کر لا اے جناب جنت وچ نہ آکے جہنم چ کیوں آئے تے اللہ فرماتے ہیں جدو جنتی سوال کرنگے تے آکھنگے ما سلککم فی سقر او جہنمیوں تسی جہنم اندر کیوں آئے جے تے بول کے آکھنگے قالوا لم نک من المصلین قالوا لم نک من المصلین اے جان بوجھ کے نمازاں چھوڑن والے آئیں کاروبار دا بہانہ بنا کے نماز چھوڑن والے آئیں بائیں کر کے نماز چھوڑن والے آئیں کہنگے قالوا لم نک من المصلین اے جنتیوں کی پوچھ دے وسی نماز نہیں سا پڑھ دے بہانے بڑے سن کپڑے صاف کوئی نہیں بہانے بڑے سن کم بڑے نے آج انہا بہانے اب دی وجہ تو اسی جہنم دا ایندھن بن گیا جہنم دا بالن بن گیا حضرات تے دی وقار اللہ دے قرآن دے ایک تیسرا مقام سن دے جانا جہنم بھی عام نہیں اللہ اللہ کیسا سخت
انجام ہوئے گا بے نماز بندے دا اللہ دے نبی علیہ السلام دے سینے تے آن والا قرآن اعلان کر دائیں اللہ 16واں پارہ تے اللہ فرما دے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاة واتبعوا الشہوات فسوف یلقون غیا اللہ دا قرآن کہندا ہے پہلے بندے نمازاں پڑھن والے سن انہاں دے پیچھوں جڑے آئے او بے نماز بن گئے او نمازاں تو سستی کرن والے بن گئے ابا نماز پڑھدا ہے پتر بے نماز ہو گیا ہے اماں مصلی تے رہندی ہے بیٹی ڈرامیاں تے رہندی ہے بھرا مصلیاں تے رہندا ہے بہن ہورا کماں تے لگی ہے بہن نماز پڑھ دی ہے تے بھرا ہمارا گردیاں تے لگا ہویا نماز دا پتہ ہی کوئی نہیں نمازاں ضائع کردا ہے اضاعوا الصلاۃ اللہ دا قرآن کہندا ہے اے بے نماز نو اللہ فسوف یلقون غیا اس غیام دے کئی ایک معنی نے ایک معنی ہے دا اے وے اللہ انہوں گمراہ کر دے گا تے دوسرا معنی محدثین مفسرین نے کیتا ہے اے غی ایک جہنم دے سب تو آخری گڑائے سب تو آخری کنوائے جس گڑے دے اندر جہنمیاں دا خون اکٹھا ہوئے گا جہنمیاں دا پیپ اکٹھا ہوئے گا انہاں دے جسم چو نکلن والیاں چیزاں اس گڑے اندر جان گیاں تے اللہ بے نماز بندے نو اس غی وادی اندر سڑ چھڑے گا ایتھے اسی نکی جی شے نہیں برداشت کر دے وال پہ جائے پانی دے اندر تے اسی پانی پینا برداشت نہیں کر دے سالن کھان تے ساڑا دل نہیں کردا اللہ نے بے نماز نو اس گڑے وچ سڑنا ہے جتھے جہنمیاں دا خون تے پیپ کٹھا ہونا ہے اللہ سانو سارے نو نمازی بنا دے اللہ سانو بے نماز بنا تو محفوظ فرما لے اللہ اللہ حضرات دی وقار درہ غور کرنا توجہ کر دے جانا حدیث مبارکہ ایک اور سنا دا جاواں اللہ اللہ حضرات دی وقار میں تے رب دا تے رب دے قرآن دا پیغام سامنے رکھ لے آئیں اپنے آپنو یاد دہانی کروا لیں توہانو کروا لیں ان ذمہ-داری توہاڈی ہے انداز توہاڈائیں اے میری مرضی ہے توہاڈی مرضی ہے اسی نماز پڑھ کے جنتی بن جائیے یا بے نماز بن کے اسی جہنم دا ایندھن تے بالن بن جائیے اے تے میری تے تہاڈی اپنی ذمہ داری ہے قرآن و سنت نے چیزاں بیان کر دی دیاں ذرا توجہ کر دے جانا حضرات دی وقار نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ اللہ دے نبی فرماندے نے من لم یحافظ علیہا لم تکن لہ نور ولا برہان ولا نجات وکان یوم القیامت مع قارون وفرعون وحامان وابی ابن خلف اللہ دے نبی فرماتے ہیں جڑا بندہ نماز نہیں پڑھدا قیامت دا دن ہوئے گا حضرات دی وقار اللہ دے نبی فرماتے ہیں بندہ بے نماز اللہ دے دربار اندر آ جائے گا اللہ پاک جدو قیامت دا دن ہوئے گا تے کھڑا ہوئے گا اے دے سامنے اے دے بے نماز ہون دی وجہ تو کوئی روشنی نہیں ہوئے گی ولا نور روشنی کوئی نہیں ہوئے گی ویکھ سکے اللہ دے نبی فرماتے نے نجات دا کوئی ذریعہ نہیں ہوئے گا رب نو پکڑ لے گا تے رب دی ذات کولوں اپنے آپ نو چھڑوان لئے دے کول دلیل ہی کوئی نہیں ہوئے گی میرے مالکا میرا عمل ہے انو ویکھ لا تے مینوں معاف کر دے اللہ دے نبی فرماتے نے دلیل کوئی نہیں ہوئے گی تے اگلا سب تو بڑا نقصان کی ہوئے گا اللہ دے نبی فرماتے نے قیامت دا دن ہوئے گا اے بے نماز بندہ اے فرعون دے نال ہوئے گا اے حمام دے نال ہوئے گا اے قارون دے نال ہوئے گا اے ابی بن خلف جیسے جناب لوگاں دے نال ہوئے گا امام ابن قیم رحمت اللہ تعالی علیہ فرماندے نے اللہ دے نبی نے نا 4 بندیاں دا تاں ذکر کیتا ہے اے 4 کافراں دے بڑے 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 سردار گزرے نے اور فرماندے نے کائنات دے لوگوں جیڑا بندہ اپنے مال دی وجہ تو نماز چھڑ دائیں او قارون دے نال ہوئے گا جیڑا بادشاہ دی وجہ تو نماز چھڑ دائیں او فرعون دے نال ہوئے گا جیڑا اپنی ذمہ داریاں دی وجہ تو نماز چھڑ دائیں او حمام دے نال ہوئے گا تے جیڑا بہانے لا کے نماز چھڑ دائیں بہانے تراش کے نماز چھڑ دائیں اللہ دے نبی فرماتے نے او قیامت والے دن ابی بن خلف دا ساتھی بن جائے گا
اللہ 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 ابی بن جناب اللہ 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 ذرا غور کرنا انہاں دا ساتھی بن جائے گا انہاں دے نال ہو جائے گا حضرات دی وقار اسی کہنے یار ساڈا یار چنگا ہونا چاہیے ساڈا یار نسلی تے اصلی ہونا چاہیے اسی او دے نال ٹرنا ہے جڑا چنگا بندہ ہوے تے بے نماز بندہ رب دے دربار چ کھڑا ہوئے گا کائنات دے سب تو بدترین بندیاں دا ساتھ اللہ انہوں نصیب کر دے گا اللہ انہوں انہاں دا ساتھی بنا دے گا لہذا حضرات دی وقار انہاں دا ساتھ نہیں لینا ساتھ نبیاں دا لینا ہے ساتھ صدیقاں تے شہیداں تے منہم لوگاں دا لینا ہے اللہ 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 اور وہ ساتھ ملے گا نماز پڑھ کے ملے گا وہ ساتھ ملے گا سجدے کر کے ملے گا حضرات دی وقار بلکہ میں تے ایک اور حدیث مبارکہ دے اندر پڑھیا ابن ماجہ دی روایت اللہ دے نبی فرماندے نے قیامت دا دن ہوئے گا تے عملاں دے اندر سب تو پہلا حساب نماز دے بارے ہوئے گا اللہ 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 دے نبی فرماندے نے پہلا حساب نماز دا ہوئے گا اگر نماز صحیح ہوئی نہ فَإِن صَلُحَتْ اللہ دے نبی فرماندے نے اگر نماز صحیح ہوئے گی افلح وانجح اے بندہ رب دے دربار چ کامیاب ہو جائے گا اگر اس بندے دی نماز صحیح نہ ہوئی تے بندہ رب دے دربار وچ ناکام ہو جائے گا اے بندہ خسارے وچ چلا جائے گا اللہ اللہ لہذا حضرات دی وقار نماز پڑھیا کر اے یارا نماز پڑھیا کر اے بزرگا نماز پڑھیا کر اے جوانا نماز پڑھیا کر اے میری بہنا نماز پڑھیا کر میری ماں نماز پڑھیا کر آ ٹی وی تے ڈرامے تے ادھر ادھر دیاں گلاں چھڈ دے میری ماں میری بہن نماز پڑھیا کر اے نماز دا ویڑا ہوندا ہے تے گھراں دے اندر جناب وڈیاں وڈیاں ایل سی ڈیاں تے ڈرامے لگے نے فلماں چل دیاں پیاں نے گانے چنے جا رہے نے معاذ اللہ تے استغفر اللہ نانا حضرات دی وقار ایسے عالم اندر جدو رب دے دربار چ پہنچنا ہے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے اللہ انہاں تے ناراض ہو جائے گا اللہ اللہ لہذا رب دی ناراضگی تو بچ جاؤ رب العالمین دے غصے تو بچ جاؤ نا اللہ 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 آمین عبداللال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دی عادت نبی پاک علیہ السلام جدو فجر دی نماز پڑھ لیا کر دے اللہ دے محبوب علیہ السلام اپنے صحابہ وال منہ کر کے بیندے تے نبی پاک علیہ السلام پوچھ دیا میرے صحابہ کسے نے کوئی خواب ویکھیا تے بیان کرا کسے نے کوئی خواب ویکھیا تے دسو نا صحابہ بیان کر دے نبی پاک تعبیر دس دیں ایک دن نبی پاک علیہ السلام فرما دینا میرے صحابہ میں راتی خواب اندر ویکھیا اللہ دے دو نوری ملائکہ میرے کول آئے نے آکے انہوں نے مینوں نال لے لیا بھی چلو ساڈے نال میں انہاں دے نال ٹر پینا بڑا لمبا خواب ہے اپنے موضوع دی گل کرن لگیا اللہ پاک نے موقع دیتا تے پوری حدیث بھی سناواں گے انشاءاللہ اللہ دے نبی علیہ السلام فرما دین میں خواب اندر ویکھیا اے اللہ دے نوری ملائکہ مینوں لئی جاندے نے جاندیاں میری نظر ایک بندے تے پیندی ہے یا رسول اللہ کیڑا بندہ اللہ دے نبی فرماندے دے سرانے اللہ دے فرشتے کھڑے نے تے انہاں دے وچوں ایک بندہ جناب پتھر چکدا ہے تے دے سر دے اوتے لے آ کے مار چھڑدا ہے اے دے سر تے پتھر مار دیندا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے پتھر وجدا ہے جدوں پتھر دے سر تے وجدا ہے تے پتھر جا کے دور ڈگدا ہے لڑک پیندا ہے اے بندہ جلدی نال جاندا ہے پتھر پکڑن واسطے اللہ دے نبی فرماندے نے جنی دیر نو اے پتھر پھڑ کے واپس لے کے آوندا ہے اونی دیر نو اس بندے دا سر دوبارہ اللہ صحیح کر دیندے نے اے دا سر دوبارہ سلامت ہو جاندا ہے صحیح ہو جاندا ہے اے بندہ پھر او دے سر اندر پتھر ماردا ہے پھر پتھر دور گردا ہے پھر پکڑ کے لے آوندا ہے اے دے پہنچ دیاں نو دوبارہ اے دا جناب سر صحیح ہو جاندا ہے اے پھر پتھر ماردا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے میں انہاں نوری فرشتیاں کولوں پوچھیا اے اللہ دی مخلوق اللہ دے ملائکہ ذرا دسو نا کیڑا بدبخت بد نصیب بندہ ہے جدے سر وچ پتھر ماریا جا رہا ہے اے دا سر پھر صحیح ہو جاندا ہے بندہ ہے کون ہے تے نبی پاک علیہ السلام دس دے نے انہاں فرشتیاں نے دسیا یا رسول اللہ
اے او بندہ ہے جدے اندر دو خرابیاں دو خامیاں نے، ایک تے قرآن پڑھ کے پلا چھڑ دائے تے دوسرا نماز نہیں پڑھ دا۔ اللہ اللہ بے نمازیاں سر کچھ لے آ جائے گا۔ اے نماز چھوڑن والے اللہ دا عذاب بڑا سخت دی، نماز تو جناب ترک کرن والے مالک کائنات دی پکڑ بڑی سخت ہے۔ اللہ اللہ لہذا نماز پڑھیا کر، رب دے سامنے سجدے کریا کر، اپنی نیند قربان کر کے نماز پڑھیا کر، اپنی دکان دا کم چھڑ کے نماز پڑھیا کر، اپنے گھر دے معاملات چھوڑ کے نماز پڑھیا کر، اپنے بہانے چھڑ کے نماز پڑھیا کر، اپنے عذر چھڑ کے نماز پڑھیا کر، اپنی ادھر ادھر دیاں گلاں چھڑ کے نماز پڑھیا کر۔ کپڑے صاف نہیں بہانہ چھڑ کے نماز پڑھنا میرا ویر، اللہ دے سامنے سجدہ ریز ہونا میرا ویر، رب دے سامنے جھک جائے گا، اللہ رحمتہ بھی فرمان گے، تیریاں پریشانیاں بھی دور ہو جان گیاں، اللہ جنت بھی عطا کرے گا تے جنت وچ محبوب دا ساتھ بھی عطا کر چھڑے گا۔ اللہ اللہ لہذا نماز پڑھیا کر، رب دے در تے آیا کر تے نماز پڑھیا کر، مالک کائنات دے سامنے آ کے سجدہ کریا کر، مالک کائنات نو آ کے منایا کرنا۔ اللہ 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 کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، ایویں سو سو کے نہ وقت ونجا، رب دی نماز پڑھ بندہ رب دا، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اتنا نہ 100 دن چڑھے آئے تک، ستارہ سے مٹی تھلے حشر تلک، حشر تلک، اکھاں کھول عرش تو آندیے ندا، رب دی نماز پڑھ بندہ رب دا، اکھاں کھول عرش تو آندیے ندا، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ چیڑیاں تے ککڑ بٹیرے بول دے، غفلت والی تیری گانڈ کھول دے، گانڈ کھول دے، چادر اتے سٹ کے تے منہ نہ لکا، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ رب دا حکم شیطان موڑیا، رب دا حکم شیطان موڑیا، لعنتاں دا توق پا کے در چھوڑیا، در چھوڑیا، پاگلا نہ بن شیطان دا بھرا، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ مومناں نو لگ دی پیاری ہے نماز، سن لے منافقاں تے بھاری ہے نماز، بھاری ہے نماز۔ آمینہ دا لال گیا خود فرما، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ سانو سارے نو نمازی بنائے، اللہ ساڑے گھر والے نو نمازی بنائے، اللہ ساڑیاں اولاداں نو نمازی بنائے، اللہ سانو بے نماز بنن تو محفوظ فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔